بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ کہ اینڈ تک خوش بیٹھا ہے سجا چاہ کے ایک بار سبحان اللہ کے آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا، جنہوں خوشی ہو یہ نبی دے آمد دے سبحان اللہ ہو آخویں آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا، کل کائنات میں جان آیا، کل کائنات میں جان آیا، آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا، کل کائنات میں جان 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 ہورا دامنا چاہ دیا سہرا، نوری تکنا چاہ دے چہرہ، اور نوری تکنا چاہ دے چہرہ حق نو ملون آیا، کل کائنات میں جان آیا، کل کائنات میں جان مل کے پلو آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا، کل کائنات میں جان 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 شیر سننا آنکھیں سادیا درگے بیڑے ہائے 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 اونچا بول دینا سبحان اللہ، آنکھیں سادیا درگے بیڑے، راہی عرش دا میرے راہی عرش دا میرے رہڑے بڑ مہمان آیا، راہی عرش دا میرے بہڑے بڑ مہمان آیا، کل کائنات میں جان آیا، کل کائنات جنہوں نبی دے آمد دی خوشی اوچا بولے دینا سبحان اللہ، آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا، کل کائنات میں جان آیا، کل کائنات میں جان سونا آیا ہے کہ سونا کرن کی آیا، بولو نا ذرا سبحان اللہ، احسان بڑے اس رب دے اج پاک محمد سبیرے، احسان بڑے اس رب دے اج پاک محمد سبیرے، اج پاک محمد سب دے درد بڑھان آیا، اج پاک محمد سب دے درد بڑھان آیا، کل کائنات میں جان آیا، کل کائنات میں جان آیا، آمینہ دے گھر نبیاں دا سلطان آیا، کل کائنات میں جان آیا، کل کائنات میں جان آیا۔ حسب وعدہ آخر دے اندر خواجہ خواجگان خواجہ غلام فریدی کافی دا ایک شعر میں پڑھ دینا، حصول